ایک لارا نہ سمدھی ہجرت بابے دے معصومہ ایک لارا نہ سمدھی ہجرت بابے دے وہ ہن سم گئی ہے کیوں جو اجڑے کو سر بابے نال ملے ویندے کہ دن بھین نال مولا امام سجاد علیہ السلام ایک بین کیتے آخری بین تے دعا نیاز مولا توجہ جڑے روان آئے اور رل کے مکاٹے سو توجہ بین تے سیدہ دے مرحم سجاد دے زخم دے وہ بیمار کو خون روانی سیدہ بیت دا وچ زندان دے تر وننا بیمار کو بھرے سجدہ سیدہ بیت کو کفن سجاد پوا نہیں سگیا کول ردا نہیں تے کو کہنی جاتے دفن کراوا کوئی لبو دی دفان دی جانی بھین جو مولا امام سجاد علیہ السلام دے وین سن دی رہیے عزادارو سین معصومہ کی جواب دیتا یا کوئی نہ وین پیا سنے نا بھرا سجاد وین سن کے معصومہ سین رو کے جڑا وین کیتا ہے بی بی آدھی جڑے قیدی مرد میرا چن بھی روڑا وارل کے زندان بچالے تصویر کیا اندھی میت کو گھنوے دنوار سنا بی بی آدھیے جے انجھا تا میات میری گھنیا بدویر سنبھالے کری دفن قبر دی نگری بچوا میں کو اصغر ویر دینا بار خاندان جناب سیدہ سلوات